جی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ جی، ڈاکٹر ٹنڈے دی ایہی کلینک؟ ایہہ کلینک ہی آ۔ مہربانی۔ ٹھیک۔ جی، میرے پیٹ وچ بڑی درد ہے۔ جی۔ تے جی کوئی 183 نمبر چل رہیا جی۔ جی۔ تے پرچی تہانوں دینا اے، ادھا گھنٹہ بیٹھ جاؤ۔ ڈاکٹر صاحب ہوری مل جاسن؟ جی، ادھا گھنٹہ لیٹ ہے جی۔ طبیعت بہوں ہے، کتنا نمبر چلدا پیا ہے؟ 285 نمبر چلدا پیا جی۔ ٹوکن تے او طبیعت زیادہ خراب ہے۔ ٹوکن تو دینا، ادھا گھنٹہ لیٹ کرنی نے جی۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب آئے ہن؟ جی، آ جاندے نے جی، ادھا گھنٹہ لیٹ مانو۔ سر نوں بہوں پیڑ ہے تے دوائیاں لینیاں ہن۔ جی بالکل، میں ٹوکن دے دینے آں جی، ادھا گھنٹہ ویٹ کرو تے آ جاندے نے۔ چلو دیو جی۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب آئے؟ ڈاکٹر صاحب آ جاندے نے جی۔ کتنا نمبر چل رہا ہے؟ 485 نمبر جا رہیا جی۔ ادھا گھنٹہ ویٹ کرنی پمسی۔ ڈاکٹر صاحب، کس لفظ ہے؟ او، طبیعت ٹائم سارا ہو گیا، کوئی نہیں آ رہا۔ ویٹ کرو، اگے بندے صاحب نے اس کول مریض، تسی پہلے نہیں آ۔ جی میں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک، اللہ دے کرم، توں اپنے حال سنا۔ ٹھیک ٹھاک جی۔ کی بنیا ہے؟ یار، ڈھڈ اچ پیڑ ہے۔ ہلا۔ بڑی زور دی۔ ہلا۔ تے اج تیجی دیہاڑ ہے۔ ہلا۔ بہوں تنگ آں، راتی نیندر نہیں آندی۔ کیوں؟ کوئی دوائی ایسی دیو کہ میں ٹھیک ہو جاواں۔ میں تینوں دوائی ایسی دیساں کہ تینوں دستی دستی آرام آ جاسی۔ ایں کر، کڈھ پراں کر۔ ساہ لا اچا۔ ٹھڈے ساہ دیہاڑی کتنے سارے لینا؟ بڑے سارے آ جاندے نے جی۔ اے توں بڑا ڈھیر سارا بیمار ہے۔ جی، مڑ علاج کوئی ایسا کرو کہ میں ٹھیک ہو جاواں۔ توں ایہہ کم کیتا کر۔ جی۔ بھئی دیہاڑی دیاں کم سو کم تینوں 10، 15 روٹیاں کھانیاں چاہیدیاں۔ جی ہاں۔ کم سو کم نال توں گڑ تے شکر تے گھیو۔ جی۔ اے استعمال کر۔ جی۔ تے میں تینوں دوائی لکھ کے دینا۔ جی ہاں۔ اے جا کے باہروں اتھوں سٹور توں لے لویں۔ جی ہاں۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، میری دوائی استعمال کر کے ویکھو۔ جی۔ تینوں فرق پے جاسی، توں جوٹیاں ریت ہو جاسیں۔ جی، لکھ دیو جی۔ اور آ دیو جی پینسل۔ پرچی لے لا۔ جی ہاں۔ جا کے اتھوں میڈیکل سٹور توں نا، جی۔ جھنگ بازار وچ دوائی لے لے۔ جی ہاں۔ تے اے دوائی استعمال اللہ کریسی تینوں فرق بن جاسی۔ جاؤ۔ ٹھیک ہے جی، جاؤ جی، مہربانی۔ جاؤ۔ جی۔ جاؤ۔ ویکھو نا جناب، کوئی کلینک دی کوئی صفائی نہیں، کوئی جناب نظام نہیں۔ اتھے بوئیاں آ رہیاں، اتھے ساڈا ایہہ کلینک ہے کہ حمام بنیا ہویا ساڈا؟ تینوں ککھ احساس نہیں آ رہیا بھئی ڈاکٹر صاحب نویں نویں آئے تے توں کوئی ساڈی ہیلپ کرے۔ توں کیا سخت بندہ یار، میرے متھے لگ گیا۔ ڈاکٹر صاحب، اگے صفائی کریندا رہیا، جدوں کہ تسی اتھے آئے ہو نا جی، میں صرف تہانوں ویہندا رہ جانا جی۔ تے میری وجہ توں بو پیدا ہو گئی ہے۔ میں ہاں سر جی، میں ہاں۔ اللہ بہتر۔ بہو، بہو۔ سلام نہیں لینا چاہیدا، پتہ نہیں کرونا دی ہوا گھلی ہوئی ہے۔ ہاں۔ ڈاکٹر صاحب، طبیعت بڑی خراب ہے۔ صبح ناشتے نال ست روٹیاں کھا جانا تے دوپہراں تائیں بھکھ نہیں لگدی۔ ہیں؟ جی ہاں۔ دوپہراں تائیں بھکھ نہیں لگدی؟ جی ہاں۔ کتنیاں روٹیاں کھا کے؟ ست کھا کے، ست ناشتے نال۔ ویکھو کمپاؤنڈر صاحب۔ جی ہاں جی، میں ویہندا گتیاں، ایہہ بندے دی ڈھیر ساری طبیعت خراب ہے جی بہت۔ ست روٹیاں کھا کے، جی ہاں، دوپہراں تک اینوں بھکھ نہیں لگدی۔ جی ہاں۔ ایں کر، کنڈ کر، کنڈ مینوں چیک کرن دے۔ چبھ کڈھو۔ ساہ لو۔ کھگ اے کیہڑی؟ ایہہ توں کھگدا پیا کہ کوئی ہور پیا کھگدا؟ اور منہ کر بہو۔ اپنی چبھ وکھا۔ تیری گنڈی ڈھٹھی ہوئی ہے۔ تے ایہہ میں تینوں دوائی لکھ دینا۔ ایہہ جا کے دوائی وی لا تے کسے کول دم وی کرا، گنڈی چڑھوا اتھاں۔ ٹھیک ڈاکٹر صاحب۔ ایں کرو جناب۔ اور لایا جناب کمپاؤنڈر صاحب، تسی مینوں لے گئے ہو۔ آ لو جناب۔ جی۔ ایہہ ٹنڈا ڈاکٹر ہے، جی۔ کوئی عام ڈاکٹر نہیں۔ جی، بہوں سنیا، بہوں سنیا ڈاکٹر ٹنڈا۔ ایہہ کلینک چلانی اس پنڈ دی، جی، کسے عام ڈاکٹر دے وس دا روگ ہی نہیں۔ ٹھیک ہے جی۔ ایہہ تسی شکر کرو، تہاڈے علاقے ڈاکٹر میں ٹنڈا آ لگا۔ جی ہاں۔ تہاڈیاں میں مرضاں چن کے رکھ دیساں۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ جاؤ جناب، جاؤ، جاؤ، جاؤ۔ 216۔ وعلیکم السلام۔ بہو، بہو، بہو۔ سلام ہو گیا جناب۔ ہاں۔ سر نوں بہوں پیڑ ہے جی۔ ہیں؟ سر نوں بہوں پیڑ ہے جی۔ تیرے سر نوں پیڑ ہے؟ جی ہاں۔ تے سر تھوڑا جیہا توں چھلا لا۔ صحیح ہے نا۔ کی بنیا؟ سر نوں پیڑ ہے جی۔ سر نوں پیڑ ہے؟ جی ہاں۔ سر نوں پیڑ ہے؟ جی ہاں۔ اچھا، باہر کڈھو۔ تیرے چ تاں بہوں کرنٹ ہے۔ چکر وی چڑھ گئے نیں؟ جی ہاں۔ توں وی بہوں ملک نوں چکر دتے ہوئے نیں، جیہڑے چکر تینوں چڑھے نا، ایہہ ہن تیرے مشکل لہسن، ایہہ توں جاسیں تے چکر جاسن۔ ڈاکٹر صاحب، کوئی دوائی دیو نا۔ میں تینوں، ہاں جی۔ ٹھیک ہے جی۔ اور لایا کمپاؤنڈر صاحب، پینسل لے کے کھڑوتے رہندے ہو، کوئی کاغذ نیڑے کرو، کدے گئی کاپی ساڈی؟ اور پرچی دے بیٹھا۔ ادھر لایا جناب۔ آ جناب پرچی۔ جی ہاں۔ ایہہ دوائی جا کے بازار وچ لے لوے آ جناب۔ تے تہاڈے علاقے چوں تسی شکر کرو، ٹنڈا ڈاکٹر آ لگا ہے۔ تہاڈیاں مرضاں چن چن کے جھٹ جھٹ کے مار دیسی۔ جاؤ، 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 جاؤ۔ جاؤ، جاؤ، جاؤ۔ کی بنے؟ گوڈے پیڑ ہے جی۔ ہیں؟ گوڈے پیڑ ہے جٹھاں۔ اے تیرا گوڈا میں ہنے ول کر لینا، پراں ہو۔ تھوڑا جیہا پرے لت چا۔ ہوئی ہے کوئی ٹھیک ہو؟ ٹھیک ہو گئی۔ ہیں؟ ٹھیک ہو گئی۔ صرف تھرمامیٹر لاون دی لوڑ آ۔ جی۔ کی کھانا ہے؟ جیہڑی چیز جھل جائے۔ ہر بلا دھک جانا ہے۔ ہر بلا۔ تاں ہی تیریاں لتاں شتاں بھجدیاں رہندیاں۔ مینوں چیک کرا۔ او گوڈے توں لاہ، تینوں نہیں آکھیا بئی توں اتے۔ لاہ دے، لاہ دے۔ اپنا جی۔ کمپاؤنڈر صاحب۔ جی۔ دوڑ کے آ، ایتھے تیری لوڑ ہے۔ اچھا جی۔ ہن تیری لوڑ بندی ہے۔ اچھا جی۔ ایہدی لت پھس جا۔ ادھر، ادھر۔ ایہدی لت چیک کر۔ ہاں؟ ایہنوں جی۔ میں ڈاکٹر آکھیا چیک کرو۔ ہاں۔ جی ہاں جی۔ ایہہ توں سٹور توں لے لینی اے۔ دوا والا کہ ڈباں دے جگ چوں؟ جیہڑے توں دل کری لے لئیں۔ تے سوار عباس بروانہ صاحب۔ اوہدا سٹور ہے جی۔ اسے دے سٹور توں لے لئیں۔ ٹھیک ہے۔ اڈھائیاں دیاں توں بعد مڑ آ کے لت چیک کرائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایہہ جی میں منکاں نوں تھوڑا چیک کر لئی۔ نہ، بندہ مرد ہے۔ جاؤ۔ وعلیکم السلام۔ بہو، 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 بہو۔ کی بنیا بچیا؟ والی بال کھیڈدا پیا، میں کھدو اکھ تے لگیا، اکھ خراب ہو گئی جی۔ دوواں تے لگا کہ ہک تے لگا؟ ہک تے لگا تے دسدا مینوں وی کوئی نہ پیا۔ کاشا نہیں تے دسدی پئی؟ نہیں جی۔ کاشا نہیں سو پئی دسدی۔ ایں بھلا کر کھانا اے۔ تھوڑی جیہی تک نا، تھوڑی جیہی تے ویکھ، کاشا نہیں دسدی۔ اینوں اوتھوں پروں دو گولیاں، دو گولیاں ہوروں، تے اے میں ٹیکہ بنھ کے دے اینوں لائیے۔ اے نہیں جی، ٹیکہ نہیں لاونا۔ تہاڈے پنڈ دے وچ ٹنڈا ڈاکٹر آ لگا، ٹنڈا تینوں تاں دسیندا کوئی نہیں، میں ٹنڈا۔ جی، تسی ٹنڈے ہو؟ جی ہاں، ٹنڈے نال ٹنڈا ودا کٹ کے۔ جی ہاں۔ تے ڈاکٹر جناب تہاڈے علاقے چ آ لگا ہے تے تہاڈی کلینک تے۔ تے انشاءاللہ میرے بھرا دی اکھیں ٹھیک ہو جاسن۔ اور لایا جناب۔ ایں کرو جناب، بانہہ۔ بانہہ ایں کرو۔ بہوں درد ہوندی پئی جی، نہ ڈاکٹر ٹیکہ لگا۔ ایدوں آ پروں۔ پروں آ، سر گھومدا پیا اے؟ جی ہاں۔ تیری اکھ ٹھیک ہوندی پئی اے۔ جلدی کرو، میں کھدو تے جاونا۔ ہن اکھ تک بھلا۔ آ نظر آندی پئی اے انگے؟ جی، ہن آئی اے، کھو جاوے نہ ہو جائے۔ ہن؟ ہن تسی آپ ہی دسدے پئے ہو جی۔ او بسم اللہ، اے ٹھیک ہو گئے۔ خیر ہووے جی، خیر۔ تہاڈے تاں ہتھ چ بڑی شفا ہے جی۔ لو جی، تہاڈے ہتھ چ بہوں وڈی جی۔ جس بندے دے نیڑے لے جاؤ، اوہ بالکل آ کے تے چا جاندا۔ خیر ہووے۔ اس مریض نوں باہر چھڈ کے آ، ورنہ نے کدے صحیح نہ پیا رہے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ تھک گیا۔ 250-300 مریض میں ویکھی بیٹھا دمے دا۔ میری دو ترے جگہ تے ڈیوٹی اے، سول ہسپتال اچ، الائیڈ ہسپتال اچ، مڑ جی ایتھے آ کلینک تے۔ تے ہن میں تھک گیا جی۔ میں ہن اک واری جھٹ ریسٹ کرساں، سگریٹ پیساں، بہہ کے جھٹ سکون ماردا۔ کوئی جی، ہن چھٹی the time ہے، کوئی تھوڑے جیہے مریض رہ گئے، 200-250 مریض رہ گئے جی۔ ہاں۔ ہائیں؟ 200-250 مریض رہ گیا۔ مر گئے۔ لے آؤ جی۔ حوصلہ کر۔ اوئے، حوصلہ کر۔ اب ڈاکٹر دا پتہ کر، بڑے جلدی جا اگاں۔ پتہ کر ڈاکٹر دا۔ میں جاواں؟ حوصلہ کر۔ اوئے۔ او بڑے حوصلہ کر۔ ڈاکٹر دا بڑا پتہ کرو۔ بندہ ہتھ ہی جاندا پیا ہی نے۔ او منجی پروں چا، ڈاکٹر تے لے چلو، پروں منجی چاؤ۔ نہ پروں، او پروں نپو۔ کی ہویا، کی ہویا؟ کی ہویا؟ مریض مجال کے لئی آندے۔ لے آ، لے آ۔ بہاؤ، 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 اینوں ایتھے بہاؤ۔ بہاؤ، بہاؤ، بہاؤ۔ اوئے، اینوں کی؟ اے میں تاں بولو مندا کملا چھٹا ودا۔ اے مریض کوئی بڑا بھارا مریض ہے۔ یا اینوں کوئی سایہ ہے۔ اوتھے لمیا کرو منجی تے۔ اینوں منجی تے لمیا۔ منجی تے لمیا کرو۔ کرو، کرو، کرو۔ کرو، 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 کرو۔ لگ گئے کمپاؤنڈر صاحب۔ جی۔ انج کم کر، او اپنے جیہڑے نا اوزار، جی۔ آپریشن کرن والے، جی۔ او سارے چا کے لے آ۔ او جی میرے کول ہے، مینوں پہلے پتہ ہی ایہدا۔ ہاں۔ نو، نو، نو۔ بس، بس، امن، امن۔ ڈاکٹر صاحب، کوئی نا گل تاں سنو میری۔ میں تاں بھٹھیاں توں چلیا، میرے تاں